اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إن أول بيت وضع للناس للذي ببكة مباركا وهدى للعالمين فيه آيات بينات مقام إبراهيم ومن دخله كان آمنا ولله على الناس حج البيت من استطاع إليه سبيلا. بیت اللہ جو دیکھو گے زمانہ بھول جاؤ گے. کبھی جب طیب جاؤ گے تو آنا بھول جاؤ گے. تمہارے سامنے ہوگا کبھی جب پیارا سا کعبہ. تمہارے سامنے ہوگا کبھی جب پیارا سا طیبہ. نظر جم جائے گی اس پر ہٹانا بھول جاؤ گے. سامعین محترم، اللہ احکم الحاکمین دی حمد و ثنا تو بعد درود و سلام تاجدار ختم نبوت، تاجدار کونین، سید الاولین والآخرین، امام المجاہدین، شفیع المسلمین، امام المتقین، میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے. حضرات، رب العالمین دا بہت بڑا احسان کہ جس مالک ارض و سما نے آسمان بنایا، زمین بنائی، ستارے نو آسمان دی زینت بنا دیتا، چند نو آسمان دی رونق بنا دیتا، اور اس کلے مالک حقیقی نے اس زمین دا بیلنس برقرار کرن دے واسطے اس زمین دے اتے مضبوط ترین پہاڑاں نو گاڑ چھوڑے. حضرات، رب ارض و سما نے جتھے انسانیت دے گناہاں نو مٹان واسطے بہت ساریاں چیزاں فرمائیاں، انہاں وچوں ایک چیز حج بیت اللہ
بیت اللہ الحرام دا حج کرنا ایسا پیارا اور ایسا عظیم عمل کہ جس میں انسان کرے تے مالک کائنات انسان دے سارے گناہاں نوں معاف فرما دیندے. صرف چھوٹے گناہ نہیں، صرف صغیرہ گناہ نہیں، بلکہ بڑے بڑے اور کبیرہ گناہ سو سما اپنی رحمت دے نال انسانیت دے گناہاں دے تے معافیاں دے قلم پھیر دیندا ہے. انہاں وچوں ایک چیز بیت اللہ الحرام دا حج ایسا عظیم الشان عمل کہ اسلام دے ستوناں دے وچوں اینوں ایک ستون بھی قرار دیتا گیا اور اینوں ایک عمارت دی حیثیت بھی حاصل ہوئی. ایک دیوار بنی الاسلام علی خمس، اسلام دیا بنیاداں 5 چیزاں، کلمہ شہادت، رب العالمین دی شہادت دی گواہی، اور حبیب کبریا جناب محمد. آواز نہیں آئی، جگ بج کے کہو جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم دی رسالت دی گواہی. ایک بنیاد نماز نو قائم کرنا، تیسری بنیاد زکوٰۃ ادا کرنا، چوتھی بنیاد بیت اللہ الحرام دا حج کرنا، اور 5ویں بنیاد رمضان المبارک دے فرضی روزے رکھنا. حضرات اگر انہاں دے وچوں ایک چیز کا بھی خاتمہ کر دیتا جائے گویا کہ اسلام جسارت اور کوشش کی گئی. حضرات جس بندے دے کول گھر دا خرچہ موجود ہے، گھر دا کنٹرول چل رہی ہے، بیوی بچیاں دے واسطے راشن موجود، ضروریات مہیا، پیسے موجود، اس تو بڑھ کے اس آدمی دے کول اگر 4-5 لاکھ روپیہ موجود ہے، اس آدمی دے اتے حج کرنا فرض ہے. حضرات پہلے رب دے فرائض اور بعد وچوں اپنی جائیداد، پراپرٹیاں، کوٹھیاں، بلڈنگاں، عمارتاں، یہ تمام چیزاں بعد دے وچوں سب نالوں پہلا حق اس رب العالمین دے جس رب نے تینوں مال دولت عطا فرمایا. اگر تینوں رب مال دولت عطا نہ کردا تیرے کول بلڈنگ واسطے پیسے کتھوں آندے، کتھوں تو اپنے پلاٹ خریدا؟ اس واسطے حبیب کبریا علیہ السلام نے فرمایا لوگوں تابعوا بین الحج والعمرہ، عمرے کے عمرہ کرتے جاؤ، ایک کر لیے دوسرا کرنے کی کوشش کرو، ایک حج کر لیے فرضی نفلی حج کرنے کی کوشش کرو، اس واسطے کہ بار بار بیت اللہ الحرام دی حاضری انسانیت نو گناہوں تو پاک کر دیندی ہے. اور مت سمجھو کہ میں 4-5 لاکھ روپیہ لگا لے میرے پیسے کم ہو گئے، بالکل نہیں. بیت اللہ الحرام کی طرف حلال والی کمائی تو پیسے لگائے گئے، مت سمجھے بلکہ اللہ احکم الحاکمین دے راستے تے لگائے ہوئے پیسے رب العالمین صرف دگنے ہی نہیں بلکہ کئی گنا زیادہ کر کے انسان کو واپس کرے گا. اللہ اللہ اللہ. پیغمبر دے ایک پیارے صحابی حضرت عمر بن عاص رضی اللہ تعالیٰ عنہ، رب العالمین نے اسلام دی ہدایت نصیب فرمائی. آئے مصطفیٰ علیہ السلام دے کول، آقا جی میں بیعت کرنا چاہنا، اپنا بھی ہاتھ اگے بڑھایا. حبیب کبریا علیہ السلام نے بھی اپنا اگے ہاتھ کیتا. حضرت عمر نے یکدم اپنے ہاتھ نو واپس کر لیا. آپ نے فرمایا عمر کی گل ہے، میں بیعت کرنے لگا تو اپنے ہاتھ نو واپس لٹا لے؟ جی یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم
میں اپنے حق کو واپس کیتے. آپ نے فرمایا کیوں؟ حضرت عمر کہنے لگے یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، آقا جی پہلے مینوں اے تے دسو نا، کیا اسلام قبول کرن دی وجہ نال، کیا مسلمان ہون دی وجہ تو میرے پچھلی ساری زندگی دے گناہ معاف ہو جان گے کہ نہیں ہو جان گے؟ اس وقت حبیب کبریا علیہ السلام نے 3 گلاں ارشاد فرمایا. فرمایا عمر ان الاسلام تحتم ما کان قبلہ وان الہجرۃ تحتم ما کان قبلها وان الحج یحتم ما کان قبلہ. اے عمر تینوں یہ گل تو نہیں پتا، بندہ مسلمان ہو جائے اللہ پاک ساری زندگی کے پچھلے گناہاں نو معاف فرما دیتے. انسان کفر والے علاقے نو چھوڑ دے، ہجرت کرے، رب العالمین پچھلے سارے گناہاں سے معافی دے قلم پھیر دیتے ہیں. اور اج دے خطبے دے نال اٹیچ بات، اے عمر عمل حج کرن دی وجہ تو بھی رب العالمین زندگی دے سارے گناہاں نو معاف فرما. حتیٰ کہ جس انسان دا حج مبرور ہو جائے، قابل قبول حج ہو جائے، وہ بندہ انج ہو جاتا ہے جس طرح اج جو ماں دے پیٹ دے وچوں دنیا تے آیا ہے. جدو بچہ دنیا تے آئے اندا کوئی گناہ نہیں ہوندا، اندا کوئی جرم نہیں ہوندا. ایسا انسان جو حلال دی کمائی دے نال حج کرے، اپنے حج نو بعد وچوں محفوظ رکھے، رب العالمین اس آدمی دے سابقہ تمام گناہاں تے معافیاں دے قلم پھیر دیندا ہے. یہ تو اس انسان دی شان ہے جڑا اتنے پہنچے تے بیت اللہ الحرام دیاں زیارتاں کرے، صفا مروہ دی سائی کرے، مزدلفہ دیکھے، عرفات دے میدان دے اندر حاضر ہوئے، جمرہ اولا عقبہ وسطی کینکریاں مارے اور مدینہ منورہ دا رخ کرے. اور جیڑا انسان نہیں کر سکتا، اللہ اللہ اللہ، رب ارض و سما دی رحمت اتنی وسیع، پیار اتنا، رب العالمین نے غریبوں کو بھی اس اجر اور ثواب تو محروم نہیں رکھا. اج دے خطبہ جمعۃ المبارک دے اندر میں حج دا پیکج دیاں گا غریب لوگوں کے واسطے، اور بالترتیب پہلے مشکل عمل، پھر اس تو بعد آسان، پھر آسان، پھر آسان، اور بالترتیب آسان سلسلہ کے بڑھتا جائے گا. اور لوگوں میں دساں کہ غریب انسان، ماڑا بندہ کس طرح حج دے عمرے دے ثواب کو حاصل کر سکتے. اللہ اللہ اللہ. اور لوگوں توجہ فرمانا، میرے تے تیرے پیر و مرشد جناب محمد کی گل ٹھلے پہ گئے جے جناب محمد سرکار دا نام آوے، حبیب کبریا علیہ السلام دا نام آوے، آپ دا مقدس مطہر دلارے نام آوے، کوئی زبان بھی خاموش نہیں رہنی چاہیے، کوئی زبان بھی چپ نہیں رہنی چاہیے. ایمان دے اندر اضافہ ہونا چاہیے. اللہ پاک 10 نیکیاں عطا فرماندے نے، 10 گناہاں نو معاف فرماندے نے، 10 درجات نو بلند فرماندے نے. میرے تے تیرے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم نے ایک دفعہ اس طرح ایک انصاری عورت دے نال گفتگو ہوئی ہے. آپ علیہ السلام نے گفتگو دے اندر فرمایا اے انصاری عورت، فَإِذَا جَاءَ انصاریہ عورت، اگر تو حج دا ثواب لینا چاہنی ہے، پہلا عمل لے، میں جدہ جمعہ بیان نہیں کرانگا بلکہ کوشش کروں گا یاد کروان دی کہ انسان غریب تے موڑا بندہ ایسے عمل کرے نا جڑے میں دسنا چاہنا وا. اللہ پاک حج جتنے بڑا ثواب عطا فرما دیندے نے، عمرے جتنا بڑا ثواب عطا فرما دیندے نے. پہلا عمل کی ہے،
اگر انسان رمضان المبارک دے اندر عمرہ کرے نا اللہ پاک اس بندے نو حج دے برابر ثواب عطا فرما دیندے نے۔ اللہ اللہ پہلا عمل ہے رمضان المبارک دے اندر عمرہ کرنا، اس عمرے دی بدولت اس عمرے دی برکت دی وجہ تو اللہ احکم الحاکمین اس بندے نو حج جتنا ثواب عطا فرما دیندے نے۔ لو جی میں دعا کرن لگا سارے دل کھول کے آمین آکھیا جے اے اللہ سانو سارے نو رمضان المبارک دے اندر عمرے دیا سعادت نصیب فرما۔ اے اللہ نہ ویکھی اسی غریب اسی ماڑے ساڈے کول پیسے موجود نہیں، اے اللہ تیری رحمت بڑی وسیع، اے اللہ سانو سارے نو رمضان المبارک دے اندر عمرے جیسی سعادت نصیب فرما۔ حضرت شیخ الحدیث یحییٰ میر محمدی رحمہ اللہ تعالی انہاں دے کول ایک دفعہ خامد بی بی آئے اور آ کے کہنے لگے حضرت جی ایک بات عرض کرنا چاہنے، کہنے لگے کرو۔ گویا ہوئے بولے حضرت جی ساڈا بڑا دل کردا ہے بیت اللہ دیکھیے، مسجد حرام دیاں زیارتاں کریے، مسجد نبوی نو دیکھیے، ساڈا دل کردا ہے جدوں بھی تذکرہ ہوندا ہے ساڈا دل کردا ہے اسی ہنے اٹھ کے اوتھے پہنچ جائیے۔ حضرت جی لیکن ایک بات ہے ساڈے کول پیسے موجود نہیں، کوئی مال نہیں، کوئی دولت نہیں، کوئی وظیفہ دسو اسی کریے اس وظیفے کی بدولت رب العالمین سانو بیت اللہ بھی دکھا دے، روزہ رسول اور مسجد نبوی دیا زیارتیں بھی کروا دے۔ حضرت شیخ الحدیث فرمان لگے میں تانوں ایک دعا دسن لگا، میں تانوں وظیفہ دسن لگا، میں تانوں ایک پڑھائی دسن لگا، اور کی ہے زیادہ تو زیادہ ایک پڑھائی پڑھیا کرو وَأَرِنَا مَنَاسِكَنَا وَتُبْ عَلَيْنَا إِنَّكَ أَنْتَ التَّوَّابُ الرَّحِيمُ۔ کوئی مشکل دعا نہیں، کوئی وڈی لمبی چوڑی دعا نہیں، ایک الفاظ ہر انسان میں آتے ہیں وَتُبْ عَلَيْنَا إِنَّكَ أَنْتَ التَّوَّابُ الرَّحِيمُ، بس تھوڑا جا اضافہ کر لو وَأَرِنَا مَنَاسِكَنَا۔ او خامد بیوی انہوں دا خود اس بات دا بیان اجے چند ہفتے گزرے، چند ہفتوں کے بعد اسی انہاں ہفتوں کے اندر زیادہ تو زیادہ وظیفہ کیتا، زیادہ تو زیادہ پڑھائی پڑھی، رب العالمین نے اپنی رحمت دے نال سانو حج بھی کروا دیتا اور عمرہ بھی کروا دیتا۔ سبحان اللہ سبحان اللہ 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 اللہ۔ اسی طرح ہی ایک بیوی اپنے خامن کو کہنے لگی، صحابہ اکرام کے دور کا واقعہ، کہنے لگی اللہ علیہ نبی علیہ السلام حج کرن چلے نے حجت الوداع، آپ علیہ السلام نے مدنی دور کے اندر صرف ایک حج کیتا ہے جنہوں حجت الوداع آکھیا جاتا ہے۔ کہنے لگی نبی کریم علیہ السلام تے حج کرن چلے نے، میں نے بھی کوئی سواری مہیا کر میں نہیں جانا۔ کہنے لگا اللہ دی بندی ہے کتوں سواری آئی، کوئی سواری نہیں۔ کہنے لگی فلاں اور جڑا بننے، کہنے لگا ذاک حبیث فی سبیل اللہ، اے جڑا میں اٹھ بننے اے تا اللہ حکم الحاکمین دے راستے دے اندر ہے، تیرے واسطے نہیں، فی سبیل اللہ وقف۔ بیوی نے کیا جا اللہ کے رسول علیہ السلام دے کول انہاں باتاں دا تذکرہ کر۔ اور صحابی آیا میرے تے تیرے پیر مرشد جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم دی خدمت دے اندر اور آ کے کہنے لگا یا رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم، آقا جی میری بیوی تو انو سلام عرض کر دیوے، میری بیوی اے کہہ رہی ہے رب دے پیغمبر حج دے سفر تے چلے نے، مینوں بھی سواری مہیا کرنا، میں کیا سواری موجود نہیں؟ کہنے لگی ایک اونٹ تو موجود ہے، میں کیا اللہ پاک دے راستے دے اندر وقف ہے، تو میری بیوی اے کہنا چاہتی ہے کوئی ایسا عمل دس دیو نا کہ جس عمل نو میں کروں کہ انجی ہو جاوے جویں میں تواڈے نال ہی حج کیتا وے۔ اللہ اللہ اللہ۔ حبیب کبریا علیہ السلام فرمان لگے، نبی کریم علیہ السلام نے فرمایا وہ جڑا اونٹ اللہ پاک دے راستے تے وقف سی اون دے تے اپنی بیوی نو حج تے بھیج سکدا سے، لیکن اے بات یاد رکھنا، اے بات یاد رکھنا رمضان المبارک دے اندر عمرہ کیتا ہویا
برہا واپس چلا جا اپنی بیوی نو میرا سلام دے کہنا انہوں اس بات کی خبر بھی دے دے انہا تعدل حجتا معیہ یعنی عمرتا فی رمضان اپنی بیوی نو جا کے اس بات کی خبر دے لینا رمضان المبارک دے اندر کیتا ہویا عمرہ اسی طرح یہ جو میں محمد صلی اللہ علیہ وآلہ وسلم دے نال مل کے حج کیتا وے اللہ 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 لوگوں پہلا پیکج کیے غریباں لوگاں دے واسطے رمضان المبارک دے اندر عمرہ کیتا ہویا اللہ پاک اس عمرے دا حج دے برابر ثواب عطا فرماندا وے کیونکہ حج کرن دی قیمت بہت زیادہ اللہ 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 کہ دوسری بات کی وے رمضان المبارک دے اندر عمرہ کیتا ہویا انجیے جو حبیب کبریا علیہ السلام دے نال مل کے حج کیتا وے پیغمبر دی معیت دے اندر حج کیتا وے یہ تو پہلا عمل سی اور دوسرا عمل سن لو نا اگر کوئی غریب تے ماڑا بندہ کسے حاجی دے سفر دے واسطے سامان تیار کر دے ان دے واسطے سامان اکٹھا کر دے سامان مہیا کر دے ان دے واسطے بھی کی اجر ہے من جہز غازیا او جہز حاجا او خلفہ فی اہلہ حبیب کبریا علیہ السلام نے فرمایا اللہ احکم الحاکمین جڑا بندہ کسے غازی دے واسطے سامان تیار کرے نا جنہ سفر جنہ ثواب اس انسان نو جہاد کے اندر مل آئے اتنا ہی ثواب تیاری کرنے والے نو ملے گا تیاری کروان والے نو ملے گا جڑا بندہ حاجی دا سامان تیار کرے جتنا ثواب حاجی نو ملے آئے اتنا ثواب سامان تیار کرنے والے نو ملے گا اور تیسری بات آپ نے فرمایا جس بندے نے روزہ رکھے ان دا جو ثواب تے انہوں ملنے لیکن روزہ کسے نے افطار کروا دیتا جنہ روزہ رکھن والے نو اجر و ثواب ہے صرف افطار کرن دی وجہ تو اتنا ثواب انہوں عطا فرما دیتا جائے گا کیوں وَلَا تَزِرُ وَازِرَةٌ وِزْرَ أُخْرَى وَأَنَّ اللَّهَ لَيْسَ بِظَلَّامٍ لِّلْعَبِيدِ اللہ پاک کسے دے عمل دے وچوں کمی نہیں کرن گے کسے دے ثواب دے وچوں کمی نہیں کرن گے اے نہیں مثال دے طور تے ایک بندے نو 1 کروڑ دے کی ملنی ہے اے جناب والا 50 لاکھ نو دے دیو 50 لاکھ نو دے دیو نا نا رب العالمین قادر ہے 1 کروڑ انہوں نے کی دینتے بھی اور 1 کروڑ اس بندے نو بھی دینتے دوسرا عمل بیان ہو چکیا اور تیسرا عمل حبیب کبریا جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا لوگو من صلی الغداء فی جماعت ثم قعد یذکر السلام نے فرمایا لوگوں جس بندے نے فجر دی نماز پڑھی جس بندے نے فجر دی نماز پڑھی اور نماز بھی جماعت نال آ کے ادا کی تھی ثم قعد یذکر نماز تو بعد مسجد میں بیٹھ گیا وے سبحان اللہ دے ورد کیتی جا رہے ہے الحمدللہ پڑھی جا رہے ہے اللہ اکبر لا الہ الا اللہ
अस्तगफिरुल्लाह ये तमाम विरद करदा जा रहा वे हत्ता ततलु अश-शम्स सूरज निकल आया वे सूरज दियां किरणां फुट पईयां ने सूरज दियां किरणां निकल तो बाद आप अलैहिस्सलातु वस्सलाम ने फरमाया ओ बंदा की करदा वे दो रकातां अदा कर लेंदा वे ए दो रकातां अदा करन दा अल्लाह पाक नु अजर की देगा कानत लहू तादलु हज्जतन व उमरा ए दो रकातां अदा की दिया रब्बुल आलमीन दे निजाम के अंदर इतनी पारी हो जाएंगियां अल्लाह पाक इतना सवाब अता फरमाएगा जिन्हें कोई बंदा हज ते उमरा कर दे बजाते खुद जाके अल्लाह पाक उस बंदे नू फजर दी नमाज जमात नाल अदा करन दी वजह तो उस तो बाद मस्जिद के अंदर बैठना और उस तो बाद दो रकातां इशराक दी अदा करना अल्लाह पाक ना 2-2.5 घंटियां दी बदौलत उस बंदे नू उमरे दे भी सवाब अता फरमाएंगे और हज दा सवाब भी अता फरमा देंगे। सुभान अल्लाह लोगों कैसे अजीम शान अमल है कैसे निक्के निक्के ते छोटे छोटे प्यारे ते महबूब तरीन अमल है अल्लाह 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 इस तो अगे भी बढ़ो ना आप अलैहिस्सलातु वस्सलाम ने फरमाया जेड़ा बंदा मस्जिदां दे अंदर जितो गुफ्तगू हुंदी होवे काल अल्लाह व काल रसूल अल्लाह रसूल दी बातें हुंदी होन इल्म मजलिस लगी होवे ओ बंदा इस इल्म मजलिस के अंदर आके बैठ जावे आपने फरमाया मन गदा इलल मस्जिद जेड़ा बंदा मस्जिद की तरफ आया क्यों लियतअल्लम खैरन औ यअलमहु चलो मैं अल्लाह रसूल की बात लोगों को सुना देंगा और लोगों ने ज़हन की होवे यार ऐसी अल्लाह रसूल की बात सुन लवांगे आप अलैहिस्सलातु वस्सलाम ने फरमाया हाजिन तामन हिज्जतुहु जेड़ा बंदा भी नियत लेके आवे ना इस नियत की बदौलत अल्लाह अहकमुल हाकिमीन उन्हें कबूल हज दा सवाब अता फरमा देंगे। सुभान अल्लाह हज का पैकेज लग गया जे पहला अमल किए रमजान मुबारक के अंदर उमरा करना दूसरा अमल किए दूसरा अमल कि इंसान मस्जिद के अंदर बैठे इशराक दे 2 नवाफिल पढ़ के जाए अल्लाह अल्लाह हाजी वास्ते सामान तैयार करे तीसरा अमल और चौथा अमल किए इल्मी मजलिस के अंदर शरीक हो जाए जड़ी मसाजिद के अंदर लगी होवे और पंजवा अमल वालिदैन दे नाल हुस्न सलूक करे मुहब्बत करे प्यार करे अकीदत करे वालिदैन ते अपनी मुहब्बतां में छावर कर देवे अल्लाह अल्लाह एक बंदा आया कहने लगा सोने महबूबा अश्तहिल जिहाद वला अक़दिरु अलैहि सोने महबूबा मेरा दिल करता है मैं जिहाद के उत्ते जावाना लेकिन सोने मेरे को सवारी मौजूद नहीं मेरे को रुपया पैसा मौजूद नहीं मेरे सोने महबूबा मैं आज उत्ते जा मैं जिहाद करन दी ताकत जसारत नहीं करता कल खोल के सुने आप अलैहिस्सलातु वस्सलाम ने फरमाया हल बकिया मिन वालिदैका अहदुन तेरे वालिदैन जो कोई जिंदा है कि नहीं जिंदा सिर्फ मां का तस्करा नहीं किया बल्कि बाप की अजमत में बुलंद फरमाया बाप की शान में भी बुलंद फरमाया वो कह लगा अल्लाह के रसूल अलैहिस्सलातु वस्सलाम जी मेरा बाप ते दुनिया तो रुखसत हो चुकिया मेरी माँ इस दुनिया पे मौजूद है आपने फरमाया मेरे सहाबी चला जाओ फअब्लिल्लाह फी बिर्रिहा मां दी जाके खिदमत करना मां दे नाल जाके मुहब्बत करना मां दे नाल जाके प्यार करना जितो ए तू
قسم دیا نیکیاں عطا فرمائے گا، 3 قسم دے ثواب عطا فرمائے گا۔ پہلا کی ہے فَأَنْتَ حَاجٍ وَمُعْتَمِرٍ وَمُجَاهِدٍ۔ سبحان اللہ سبحان اللہ۔ والدین دی خدمت کرنا، والدین دی خدمت کرن دی وجہ تو اللہ احکم الحاکمین حج دا ثواب بھی عطا فرماندے نے، عمرے دا ثواب بھی عطا فرماندے نے، اور اللہ پاک جہاد دا بھی ثواب عطا فرما دیندے نے۔ کتنا عظیم عمل! والدین نو نہ چڑکیا کرو، والدین نو اکھاں کٹ کے نہ بلایا کرو، والدین نو جواب نہ دیا کرو، والدین نو اپنے اتنے بوجھ نہ سمجھیا کرو۔ یا دیکھو نا جدو والدین بڈھے ہو جان، بڈھے بندے دی طبیعت ویسے ہی بچیاں ورگی ہو جاندی، بچیاں نال کس طرح پیار محبت کردے ہو؟ والدین نو کہندے ہو تھک ویڑے دے اوتے سٹ دتی، ویڑے دے اندر سٹ دتی، سانو صاف کرنی پے گی۔ اور میں کئی عجیب لوگوں نے دیکھیا والدین بڈھے ہو گئے، انہاں دی چنگیل روٹی لیدا کر دیتی، تمام چیزاں علیحدہ کر دیتی، انا للہ و انا الیہ راجعون۔ فلا تقل لهما اف، اور نیک اولاد دا تے اے کم سی والدین دے نال محبت کر دی، والدین دے نال پیار کر دی، والدین دیاں باتاں نو اگنور کر دی، والدین دیاں باتاں نو برداشت کر دی۔ اللہ اللہ اللہ، آپ علیہ الصلوۃ والسلام نے اس وجہ تو تے اے فرمایا وے جڑا بندہ والدین دی خدمت کرے نا، والدین دی خدمت کرن دی وجہ تو اللہ پاک حج دا بھی ثواب عطا فرما دیندے نے، عمرے دا ثواب بھی ملے گا، جہاد دے اندر شرکت دا ثواب بھی ملے گا۔ اللہ اللہ اللہ، غریباں دے واسطے اگلا تے بہت ہی آسان پیکیج ہے۔ آپ علیہ الصلوۃ والسلام دے پیارے صحابہ، اب دنیا دے اندر ایک قسم دے لوگ موجود نہیں، کچھ لوگ امیر ہوندے نے، کچھ لوگ درمیانے طبقے دے، کچھ لوگ بہت زیادہ غریب ہوندے نے۔ غریب صحابہ ایک دفعہ حبیب کبریا علیہ الصلوۃ والسلام دی مجلس دے اندر حاضر ہوئے، آ کر کے کی کہندے سونے محبوبہ ذهب اہل الدثور من الاموال، سونے محبوبہ اے مال والے ساڈے نال اگے نکل گئے نے، سبقت لے گئے نے۔ اللہ اللہ اللہ، لیکن سونے محبوبہ بات ضرور ہے، یصلون کما نصلی، جس طرح او نماز پڑھ دینے اسی طرح ایسی نماز پڑھنے جنہیں او روزے رکھ دینے او ایسی روزے رکھنے، لیکن سونے محبوبہ وَلَهُمْ فَضْلٌ مِّنْ أَمْوَالِ، حبیب کبریا علیہ الصلوۃ والسلام جی انہاں کول مال موجود ہے، انہاں کول دولت موجود ہے، اس مال دولت پر ہوتے تھے وہ 4 کم کر دینے یحجون بها ویعتمرون ویجاہدون ویتصدقون۔ سونے محبوبہ حج بھی کر دینے، عمرے بھی کر دینے، جہاد بھی کر دینے، لوگوں کے صدقہ مال بھی نچھاور کر دینے، لیکن سونے محبوبہ سب کو مال موجود نہیں، دولت موجود نہیں، فراوانی موجود نہیں۔ آقا جی ساڈا بھی یہ دل کرتا ہے ساڈے بھی اونے ہی امال ہونا جن امیر صحابہ دے، آپ نے فرمایا میرے غریب صحابہ کرام اے غریب دنیا دے اعتبار دے نال نے، آخرت دے اعتبار دے نال غریب نہیں دے۔ اللہ اللہ اللہ، آپ علیہ السلام نے فرمایا اچھا میں تمہیں ایک چیز دستا اندے تے تسی عمل کر لو، رب العالمین تانوں مال و دولت فراوانی والے صحابہ جتنا ثواب عطا فرمائے گا وہ کی ہے، یقدرون وتسبحون، 33 مرتبہ
فرض نماز تو بعد سبحان اللہ 33 مرتبہ، فرض نماز تو بعد الحمدللہ اور 33 مرتبہ، فرض نماز تو بعد اللہ اکبر۔ جیڑا بندہ فرض نمازوں تو بعد ایک کم کرے گا اللہ پاک انہوں 4 قسم دے انعامات دنن نوازے گا۔ پہلا کیے انہوں حج جتنا ثواب عطا فرمائے گا، عمرے جتنا ثواب عطا فرمائے گا، جہاد جتنا ثواب عطا فرمائے گا، اور اللہ کا ملاقمین اس بندے نو صدقہ کرن جتنا ثواب عطا فرما دے گا۔ اللہ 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 لوگو حج دا پیکج ہے، عمرے دا پیکج ہے، آؤ اس کو بھی آسان تے پیارا مل سونا دسانا۔ آپ نے فرمایا من خرج من بیتہ متطہرا الی صلاۃ مکتوبہ، حبیب کبریا علیہ السلام نے فرمایا جڑا بندہ کرو نکلے آوے، کیویں نکلے آوے، وضو کر کے نکلے آوے، وضو کر کے مسجد کی طرف آ رہے آوے فرضی نماز ادا کرنے واسطے، آپ علیہ السلام نے فرمایا کرو نکلنا اے وضو کرنا اللہ پاک نو اس انسان دا اتنا مل پیارا ہے، اللہ پاک اس بندے نو بھی حج جتنا ثواب عطا فرما دیں گے۔ سبحان اللہ سبحان اللہ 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 اللہ۔ لوگو اللہ پاک دا پیار ویکھو نا، اللہ پاک دی محبت ویکھو نا، اللہ پاک دا نمازیوں دے نال کردار تے کریکٹر ویکھو نا۔ سبحان اللہ سبحان اللہ۔ چھوٹے چھوٹے اعمال دی بدولت اللہ پاک انسان میں بڑے بڑے عملہ جتنا ثواب عطا فرما دے گا۔ اور حضرت محنف بن سلیم رضی اللہ تعالی عنہ بیان کر دینے حبیب کبریا علیہ السلام نے فرمایا لوگو جیڑا بندہ جس بندے نے رمضان المبارک دی اندر روزے رکھے، گناہ نے کیتا، فسق و فجور دی طرف نہیں گیا، قرآن دی تلاوت کیتی، ذکر و اذکار کیتے، صدقہ و خیرات کیتا، برے کم سر انجام نہیں دیتے، اللہ پاک نے منان دی کوششاں کرتا رہا حتیٰ کہ شوال دا چند نظر آیا، عید والے دن صبح فجر دی نماز جماعت نال ادا کیتی، فجر تو بعد کوئی مٹھی چیز کھا دی، طاقت دے اندر کھجورا کھا دیا، اس بعد اچھا لباس پہنے عید الفطر دی طرف آ رہے آوے، آپ نے فرمایا اس بندے نو اللہ پاک عمرے جتنا ثواب عطا فرما دیں گے۔ اور جڑا بندہ پاک صاف ہو کے عید الاضحیٰ دی طرف آندا وے اللہ پاک اس بندے نو ہاتھ جتنا ثواب عطا فرما دیندے نے۔ اور امام ابن رجب رحمہ اللہ تعالی نے بڑی پیاری بات کی تھی، آپ نے فرمایا شہود الجمعۃ من حجہ تعدل حجۃ تطوع۔ لوگوں ایک بندہ جمعے والے دن سورہ کہف دی تلاوت کر کے غسل کر کے کرو نہا دھو کے اچھا تو صاف ستھرا تے دھویا ہوا لباس پہن کے اللہ پاک دے گھر دی طرف آندا ہے، بر وقت آندا ہے، ٹائم نال آندا ہے، خاموشی نال بہندا ہے، خطیب دی بات نو بڑے غور نال سندا ہے، دھیان تے توجہ نال سندا ہے، کسے نال گفتگو نہیں کردا، کوئی بےہودہ کلام نہیں کردا۔ اللہ اللہ اللہ، اس بندے نو کتنا ثواب ملتا ہے، اس بندے نو اینا ثواب ملتا ہے جنوں اس بندے نے نفلی حج کیتا ہے ان دا ثواب اس انسان نو ملے آوے۔ اور امام سعید بن مسیب رحمہ اللہ تعالی کی بات فرما رہے ہیں من احبا، لوگوں نے یہ بات بڑی پسند ہے، نفلی حج کرنا لوی مینو یہ بات زیادہ پسند ہے، ایک بندہ سارے کم کرے ٹائم نہ لا کے خطیب دے قریب ہو کے جمعہ سنے نا، اللہ اللہ اللہ، اس بندے نے نفلی حج نالوں بھی زیادہ اللہ پاک ثواب عطا فرما دے گا۔ اللہ اللہ اللہ۔ لوگو جڑا بندہ رمضان المبارک دے اندر عمرہ کرے، حاجی دے واسطے سامان تیار کرے، اشراق فجر دے وقت آئے، اشراق پڑھ کے گھر جائے، اور اسی طرح جڑا بندہ
مساجد دے اندر علم دیاں محفلاں مجلساں دے اندر شریک ہوئے، والدین دے نال حسن سلوک کرے، ہر فرضی نماز تو بعد 33 مرتبہ سبحان اللہ، 33 مرتبہ الحمدللہ اور 33 مرتبہ اللہ اکبر دا ورد کرے۔ اور اسی طرح ہی جیڑا بندہ کرو وضو کر کے مسجد کی طرف آئے، جمعے دے واسطے آئے اور باقی عبادات دی طرف آئے، یہ غریباں دے واسطے پیکج اللہ کمل حاکمین انہاں نو حج دا بھی ثواب عطا فرما دیندے نے، عمرے دا ثواب بھی عطا فرما دیندے نے۔ اے اللہ سانو سارے نو انہاں ساریاں عبادتاں تے عمل کرنے دی توفیق عطا فرما۔ یار زندہ صحبت باقی اللہ جتنی زندگی رکھے ایمان والی رکھے، اسلام والی رکھے، جدو اسی فوت ہوئیے رب العالمین ساڑیاں زبانہ تے کلمہ شہادت جاری فرما دے۔ سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین والحمد للہ۔